الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دی سورت بقرہ دے اندر ارشاد فرمایا وَلَا تَنْسَوُا الْفَضْلَ بَيْنَكُمْ، کہ اور آپس میں ایک دوسرے پر احسان کو بھلاؤ نہ۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ آپس دے اندر ایک دوسرے دا احسان جڑا ہے انہوں بھلاؤ نہ۔ تو سورت مائدہ دے اندر اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا کہ وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ، کہ اور نیک کماں دے وچ ایک دوسرے دی مدد کرو۔ تو اللہ تبارک و تعالیٰ دے حکم دی پیروی کردے ہویاں ایک دوسرے دے نیک کماں دے اندر حصہ لینا چاہیے، اور اگر کوئی ساڈے اُتے احسان کرے تو او دے احسان نو یاد کرنا چاہیے، او دا احسان بھلانا نہیں چاہیے۔